حضرت امام مالک کو عالم مدینہ جنہاں دے بارے اقبال کہندا گفت مالک مصطفیٰ را چاکرم، او میں ہن شعر سارے نہیں پڑھدا، اقبال کہندا ہارون رشید گیا امام مالک کو، کہنے لگا تسی آؤ عراق میں تواڈے کو حدیث پڑھنا، آپ نے فرمایا تم کیویں گل کیتی، زندہ تقبیل خاک طیبہ، فرمایا تو مالک نو عراق لے جانا چاہندا، میں تے زندہ ہی تاں سویرے اٹھ کے مدینے دی مٹی چومنا، ساری زندگی مدینہ پاک کی جتی نہیں پائی، فرمایا کدھر اس جگہ میرا پیر نہ آ جائے جتھے حضور قدم رکھے ہو، ساری زندگی گھوڑے ہوتے سوار نہیں ہوئے مدینہ پاک وچ، فرمایا میرا گھوڑا میں اس گھوڑے دے پیراں نال اس خاک نو رولاں جتھے میرے آقا چلے، ساری زندگی حج تے ایکو کیتا دوبارہ حج تے نہیں گیا کہ مدینے تو باہر موت نہ آ جائے۔ اے اس میں عالم دی گل کرن لگا، عالم مدینہ دے بارے جے دے بارے حدیث پاک وچ بھی ہے، حضور نے فرمایا اتنا بڑا عالم مدینے چ ہوئے گا لوگ اپنے اٹھا تے جگر پگھلا دین گے اس کو علم حاصل کرن واسطے۔ علماء فرماندے ہیں اس حدیث دے اشارہ امام مالک دی طرف، اس امام مالک کو قاضی ایاز نے شفا شریف وچ لکھیا، انہیں کہا جناب ہارون رشید آیا، کہنے لگا جی حضور دے خلاف بندہ کوئی گل کرے تے پھر امام مالک فرمان لگو تو کتنی بڑی گل کی تھی، حضور دے خلاف کوئی بندہ گل کرے، فرمایا رسول اللہ دے خلاف کوئی بندہ گل کرے کائنات دے کسی کونے وچ اور پھر حضور دی امت بدلہ نہ لوے اودے کولوں تو ما بقاء الامت بعد شتم نبیھا، فرمایا اس کے بعد پھر حضور کی امت کو زندہ رہنے کا حق نہیں ہے۔ یہ امام مالک دا فتویٰ ہے۔